ہونے آ۔ ریڑھی نکی آ، پٹھے بہتے آ۔ لو جی پیپ اورے، انجوائے ہو گیا ایہناں دا پورا، اے راضی ہو جاندے نہا دھو کے۔ یار گھاہ ایتھوں ہیگا وا گلا، تاں مشین گلے نوں وڈھن نہیں ڈئی۔ گرمی چ اینی چاہ، اسیں تاں سوچیا سی روح افزا لے کے آؤ گے۔ تھکاوٹ لاہندی آ چاہ۔ میں چاہ لے کے آئی وی گھاہ ادھا وڈھ لیا ہونا تے تسیں تاں کچھ وی نہیں کیتا، منجیاں تے پئے آ۔ بےبے یقین منو گرمی بڑی آ۔ ہاں۔ اج تاں میں ایہناں منڈیاں نوں کہیا، میں کہیا آپاں ایں سمجھیے کسے دے دیہاڑی کرن ڈئے آں اج۔ آ ایہہ سمجھ لو تے وڈھ لوو۔ نائیاں دا کم تے نہیں سکھدا رہیا توں کٹنگ اتوں۔ کام کے نہ کاج کے، دشمن اناج کے۔ یا مچھلی والا پانی مروک والا کہنا، اک پن بھردے رسمان آ جاندا وا۔ یار بندے تینوں مس کردے سی، کہندے یعقوب خان نہیں اج کل آ رہیا۔ صحیح دا۔ سیریسلی۔ ریئلی؟ ریئلی۔ لے، فیر آپاں ڈیلی آیا کراں گے۔ لا تار ایتھے، میرا تاں ہجے ویاہ ای نہیں ہویا، توں تار لا لا۔ اج نا کہاوا، 1 گھنٹے تینوں ٹائم دینے، 1 گھنٹے کڈھ پورا کلو کڑاہی میرے ول۔ او خیر۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہوواں گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے اک نویں ولاگ دے وچ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا رہندا تے آپاں کی کی کردے آں۔ ولاگ دیکھیو سارا، انشاءاللہ تہانوں اچھا لگوگا، تہانوں آؤگا مزہ۔ تے دن ہیگا جی ہفتے دا تے الحمدللہ دن بڑا سوہنا لگا۔ سویر سویر the time آ، اسیں کہیا اٹھیے تے اٹھ کے چلیے باہر تے جا کے نبیڑیے کم شم۔ تے جٹو صاحب آ گئے ایدھر۔ پہلاں ساریاں نوں سلام علیکم میرے ولوں۔ ہاں جی، تے اٹھ گئے جٹ صاحب؟ ہور اٹھ آ گئے باہر۔ میں ٹائماں نہیں۔ اچھا، جٹو دا کم ایہہ آ وی جیہڑا ایہدے ذمے ہے نا، جٹو دا کم آ وی ٹائمو ٹائم کم نبیڑ دیندا، حالانکہ کوئی کہندا نہیں گا، پر آپے ای لگا رہندا وا، آہری ہے نا۔ تے اودھر ترے جاندے ابو۔ سہلا لے نہیں آئے لوسن؟ کھول دے، کھول دے وی، کھول دے ایہناں نوں ساریاں نوں، تاکہ ایہہ کھول دئیے تے ایہہ آؤن باہر۔ تے اوہ تریا آؤندا وا سکوٹر دے اتے سویرے سویرے ای فیصل، تے اوہ تریا آؤندا وا اگ دی نال لے کے سیم، ہیں۔ تے ابو دا کم ہوندا سویرے سویرے جی لوسن وڈھنا، کیونکہ ابو سارا دن دے وچ ابو نوں صرف اینا کہیدا کہ یار تسیں لوسن وڈھ دیو، کیونکہ لوسن سانوں وڈھن نہیں دیندے ابو۔ اسیں کر دیندے آں خراب، رگڑ کے تھوڑا وڈھنا ہوندا وا۔ اسیں وڈھدے سارے اتوں اتوں، سانوں داتری دا کم تھوڑا گھٹ ہوندا تاں کر کے، ہیں۔ تے ایدھر منڈے آ گئے۔ ہاں چودھری صاحب، سناؤ، پہنچ گئے آ؟ کدھروں آئے آ؟ ریڑھی لے کے؟ اچھا اچھا، کیا بات ہے۔ میں کہیا میں فیصلے نوں کہیا سی سویرے سویرے آئیں تے اوہ ٹائمو ٹائم ای آ گیا ہے۔ نہیں، چنگا کیتا ہے۔ اج نال رہویں گا۔ چھڈ یار جٹو سارا کچھ پت۔ نبیڑ نبیڑ۔ چھڈیے ہوئیے گانہہ۔ آ گیا سیم وی ریڑھی لے کے تے چلیے ریڑھا اوتھے ٹک دے وچ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ککڑی نوں ہو گیا 14 دن۔ چلو، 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 چلو۔ چلو، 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 او تہاڈی۔ اوئے۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ اوہ بندوقاں وا تے میگزیناں وا۔ ایہہ توپاں وا۔ بس نا آہ کم ماڑا وا۔ ایدھر ہن پٹھے پُٹھے پائے نا، تے ایدھر آ کے کھلار دیندیاں۔ چپ کر کے کھان ککڑ کبوتر تاں کوئی رولا نہیں۔ بس جدوں کھلاردے نا، اوہ تھوڑیاں جیہا مطلب کم خراب ہوندا، کم ڈسٹرب ہوندا تھوڑا جیہا۔ تاں ہن چھڈیا ایہناں نے، اس طرح ای سارے ڈیرے دے اتے نا موج مستی کردے پھرنا۔ چیک کرو، گاں دے اتے چڑھیا پھردا۔ آہ ویکھو، سارے پھردے پئے۔ ہن صفائی وغیرہ جیہڑی اوہ آپاں کل شامیں کرتی سی آہ ساری۔ سیم آؤندا ہولی ہولی۔ تے ایہہ کھوتی جدوں پٹھے لدھے ہون اودوں نکلدی آ اڈدی، تاں ہن آ رہی آ ہولی ہولی، ہیں۔ لو جی، بسم اللہ، ہو گیا کم شروع۔ اسیں کہیا وی لد لئیے ہن ٹائمو ٹائم۔ کیوں جٹو؟ ہور اج ٹائمو ٹائم کم نبیڑ کے گھاہ وی وڈھنا انشاءاللہ۔ انشاءاللہ، امید تاں بڑی آ، پر لارا نہیں۔ ہیں؟ اصل دے وچ نا یار، مستری تے اج آؤنے نہیں ہیگے، اج چھٹی آ اوہناں دی۔ اوہناں نے جانا سی کتے ہور، مطلب جتھے پہلے کم چھڈیا ہویا نا اوہناں نے، اوتھے دو تن دیہاڑیاں دا رہندا سی۔ اوہ ہر ہفتے دے وچ نا اک چھٹی کردے آ، کہندے یار اک اک دیہاڑیاں سانوں اوتھے لاؤن دیو۔ تے اج اوہناں نے جانا اودھر، سویر توں اوہناں نے آ کے پلستر شروع کرنا۔ تے اج سیلنگ والے آؤن گے، ہوپ فلی بجلی والا وی آوے۔ اوہناں نوں بلایا سی وی اج بجلی چالو کریے تاکہ لائٹاں چلن سیلنگ دے وچ، تے جیہڑے کوئی فالٹ وغیرہ ہیگے آ، اُنی اکی آ، اوہ کڈھ سکن، ہے نا، رگڑائی وغیرہ ہو جاوے۔ تے تاں کر کے میں کہیا سی وی اج ایہہ نبڑ جاؤگا کم۔ پیپ دا کم اصل دے وچ زیادہ ہوندا وا، بجلی دا کم مستریاں دا، کیونکہ سارا دن فیر پیپ چلدا وا۔ سارے پٹھے میرے اتے آؤنے آ۔ ریڑھی نکی آ، پٹھے بہتے آ، مطلب ریڑھی دے حساب نال۔ تے اتوں جیہڑا کھوتا کھوتی آ، رکدی وی نہیں گی۔ اوئے۔ چل، چل، چل ہن۔ جٹو، پچھے پٹھے نہ ڈگ جان، ٹھیک آ؟ نہیں ڈگدے۔ نگاہ ماردا آویں۔ آہ سارے پٹھے اگے الردے پئے میں تے۔ ڈک کے بیٹھا آپدے جیہڑے۔ پٹھے بڑے حساب نال لائے آ۔ بند کر۔ چل وی چل سیمیا چل۔ لو جی، پٹھے لس گئے پر ریڑھی اگوں ایں پھڑنی پئی اے۔ اصل چ آئی میں نا دوواں پاسے لاتے، ایدھر وی تے اودھر وی، کیونکہ ریڑھی چھوٹی سی، پٹھے بہتے سی۔ لو وی اورے لیا رنگیلی نوں۔ رنگیلی دا کم چیک کریو، ایہہ وچ وڑدی آ تے نکل جاندی آ۔ آ لے، لیا بئی۔ رنگیلی دا کم لیول آ۔ رنگیلی گیڑا دیندی آ ایں کر کے، تاں فیر وچ نکل جوگی۔ تیجے کی ہتھ نہ جا کے۔ ہاں ویکھیں۔ آ چیک کر۔ ایہناں نے دسیا نہیں، میں اودوں دا شغل ویکھیا۔ ویکھیں۔ ایہنے لت جیہڑی لت نہ مار دیوے۔ چل وچ آ۔ رنگیلی آ نا، چیک کریں۔ اتے ریڑھی رکھنی آ، ایہنے ریڑھی لے کے بھج پینی آ۔ میں تینوں دسدا، رک جا۔ پھس گئی، پھس گئی۔ وچوں نا ڈھلے نہ ہویا کرو۔ چل۔ اوئے۔ بچ کے، بچ کے۔ بچیا ہی نہیں۔ سائیلج پے گیا اپنا تے ہرا پاؤنا بس آپاں۔ چل، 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 چل۔ اج زیادہ ہرا ہی پاتا، صحیح نہیں کیتا۔ ایہہ کھا لینی آ رج کے، چلو۔ موسم وی صحیح اے، دھپ نکلدی نہیں پئی۔ نہ ہی نکلے۔ ہم وجا وا، ہم۔ ہوا چل پئی نا فیر۔ ہاں، فیر تاں چس آ۔ پٹھے نال رلدے نہیں سی، ایداں رکھدے۔ لو جی، مال کھڑو گیا پٹھے پُٹھے کھا کے تے دھپ نکل آئی آ واہوا ساری۔ آہ وی مال بنھ تا چھاویں تے ایدھر آ گیا جٹو صاحب۔ ہاں جی جٹو، اوکے دی رپورٹ آ، ہیں؟ دیو جی پیپ اورے۔ اسیں کہیا وی ایہنوں نا ماڑا جیہا نوا دئیے تے کھڈے نوں پانی مار دئیے۔ کھڈا اندروں بہت زیادہ لبڑیا ہویا وا، گندا بڑا وا۔ اسیں کہیا اک تے کریے ایہنوں صاف تے اگے ہوئیے کم نوں شروع۔ میں کہیا کم شم نبیڑ لئیے، سیلنگ والے نہیں آئے اج۔ اس توں بعد بجلی والے نے آؤنا وا، کہیا وا۔ اوہ بائی اک ٹائم کہندا ہوندا وی میں ایس ٹائم آؤنا، لیکن اس توں بعد لیٹ ہو جاندا اوہ۔ تے اس توں بعد مستری نے تے آؤنا ہی نہیں سی۔ تے اج کوئی کاریگر نہیں آیا۔ اج موقع ہیگا، میں کہیا کم کار نبیڑ لئیے، دھپ وی نکل آئی آ۔ تے تار لا لئی آ، مشین نوں تار پا لئی آ جی۔ تے مشین لگے آں چلاؤن گھاہ دے وچ، لون میں کہیا سیٹ کر لئیے تے نالے چلا کے پمپ بھر دئیے۔ کیوں وی جٹو، اوہنوں وی ذرا سیٹ میٹ کرنا وا۔ اچھا، دھو دھو کے پھٹیاں اکھڑ گئیاں تھلوں ایہناں دیاں۔ اچھا، اگے اگے ہوندے نہاؤن واسطے، ہے نا؟ ہور۔ لو جی، انجوائے ہو گیا ایہناں دا پورا۔ اے راضی ہو جاندے نہا دھو کے۔ تے پوٹے کرو چیک، ماشاءاللہ کڈے کڈے کری پھردے آ، جیویں گلڑ بنے ہوندے آ۔ اے نہا دھو لیا، چلو بئی۔ لو جی، کلیا پرانا ای، بسم اللہ دی برکت۔ چل بئی، آ جا وی منڈیا۔ لو جی، اللہ کرے خیر سکھ۔ آ جا وی سیمے، آ جا۔ کوشش کردے آں جی اج لون نوں سارے نوں چکا چک کریے، ہیں۔ یار، گھاہ ایتھوں ہیگا وا گلا، تاں مشین گلے نوں وڈھن نہیں ڈئی۔ ہاں وی صاحب، ہیں؟ مینہ پیا نا کل۔ ہاں، مینہ پیا وا، ایتھوں گلا وا تے گلا گھاہ پھڑدی نہیں پئی۔ جڑاں گلیاں چ لے نوں آ۔ چل چلا ہاں ماڑا جیہا ایتھے۔ گھاہ وڈا ہی بڑا وا۔ لو جی، شکر رب دا، جھڑ ہو گیا ماڑا جیہا، تھوڑا جیہا سکون ہویا، بیٹھے ساہ لین۔ تے ایدھروں بھائی آ گیا بےبے چاہ لے کے۔ بےبے، گرمی چ اینی چاہ؟ اسیں تاں سوچیا سی روح افزا لے کے آؤ گے۔ تھکاوٹ لاہندی آ چاہ۔ میں چاہ لے کے آئی وی گھاہ ادھا وڈھ لیا ہونا تے تسیں تاں کچھ وی نہیں کیتا، منجیاں تے پئے آ۔ بےبے، یقین منو، گرمی بڑی آ۔ ہاں۔ اج تاں میں ایہناں منڈیاں نوں کہیا، میں کہیا آپاں ایں سمجھیے کسے دے دیہاڑی کرن ڈئے آں اج۔ آ ایہہ سمجھ لو تے وڈھ لوو۔ دیو چاہ بئی۔ آ لے لو چاہ۔ ہائے ہائے ہائے، ایہہ تن کپ آ ساڈے ہی آ؟ ہاں۔ میری چاہ ٹھنڈی ہو جانی، میں جا کے پین لگی۔ میں عادت پئی نا مستریاں نوں چاہ ایس ویلے دئی دی آ تے پین دی، تے اوہ نیند ای نہیں ایداں آؤندی ہیگی۔ تے اج آیا کوئی نہیں گا تے تسیں کہیا وی چل۔ تے ساحر، اسیں وی تے پینی اے نا، سانوں عادت پا کے تے آپ آئے نہیں او۔ ہاں بھائی۔ چلو ٹھیک اے، تسیں پیو چاہ، دعا کرو ہوا وگے تھوڑی۔ بس اللہ نے ہوا وی چھڈ دینی آ تے آہ جھڑ وی ہو جانا تے ایہنوں وڈھ وی لوو۔ بیبی وڈھدے پئے آں، گلا وا، وڈھیا نہیں جاندا، بہت اوکھا وا۔ نہیں، نہیں، گلا سار لینا۔ چل دے یار، چاہ پیے جٹو۔ لے وی چاہ آ گئی اپنی۔ ایتھے وچھا کرنا سارا، اتھاں اکٹھا کر لا۔ ہاں۔ جے تے کھوتی بنھی ہوندی نا، تے ہن نوں اتھلیٹ بن جانی سی۔ تے ہن ای کھوتی لیا کے بنھ دینے آں۔ بنھ دیو پیمپر لا کے۔ اوہدے شاید تے بنوانا پینا فیر پیمپر۔ کیونکہ یار ساڈا رولا ایہہ آ وی ایتھے، ہاں۔ کھوتی دا، بڈوال the size اکو ای اے دوواں دا پیمپر۔ کیہدا؟ بڈوال دا تے کھوتی دا پیمپر the size. کدھروں آئے ہو؟ کھاد پاؤن گیا سی، کھاد پائی، اوہنے پوائی نہیں اوہناں کولوں۔ پانی کنا کو ٹھنڈا وا اج؟ نارمل ای اے۔ اوہ فیر رہن دے، ساڈے کول پیا۔ میں کیہا روح افزا چکی پھردے آ۔ میں کیہا روح افزا چکی پھردے آ۔ اسیں روح افزا پیندے ای نہیں۔ کیوں؟ رنگ چٹا ہوندا؟ نہیں، اسیں شوگر ہو جاندی سانوں۔ اچھا، چینی آپدی ہووے تے؟ چینی آپدی ہووے جی، فیر شوگر ہو جاندی۔ بیگانہ کو پیاوے پھر معاف ہوتا، آپ گھروں نہیں پیتا ہے، میٹھا پانی نہیں پیتا۔ کداں؟ ہاں بھائی۔ آ جا بڈوال۔ آ جا۔ آ جی یار، اک گیڑا لا۔ بڈوال۔ اک گیڑا لوائیے۔ نہیں بس۔ کرنٹ تاں نہیں ماردی؟ نہ، نہ۔ تے بندہ تھوڑا جیہا جے نیتوں مطلب تھوڑا بے ایمان جیہا ہووے، فیر مار دیندی آ۔ بڈوال دا کم چیک کر۔ نپ کے، نپ کے۔ اوہ اتے بھجال گیا۔ بڈوال، سکھ جی، تے سہی۔ نائیاں دا کم تے نہیں سکھدا رہیا۔ اتوں کٹنگ۔ اتوں۔ ہیں؟ کجھ چک نہیں، تھلے نوں لا۔ او نہیں، او آہستہ آہستہ کرنا۔ آہستہ آہستہ توں مڑ کے بھج جانا۔ اوئے، لت تے وچ۔ آہستہ آہستہ میں تیرا دل نہیں آنا۔ دل وی خیر آ۔ ہیلو، لے جاؤ، لے جاؤ۔ نہ نہیں کیتی یار، ڈیرے والیا۔ نہ کراتی۔ توں کیہا میں کم ای ایسا کرنا، ایہنے آپے نہ کر دینی اے۔ کیوں چشتی؟ دوئی ہوندی اے تے اوہ آپے چلا دینی اے۔ یار توں اوہی سمجھ۔ اوہ نہیں۔ توں دوئی سمجھ کے چلا لا۔ ہاں، توں دوئی سمجھ کے چلا لا۔ ایویں ای آ اوہ۔ ایہہ بھاری بہت ساری۔ لو جی، چھاویں فیر بہہ گئے آں تے تقریباً تقریباً ادھ تک آ گئے آں، جتھے اپنا پام دا پودا لگا نا، اوہدے برابر مشین کھڑی کرتی آ لیا کے، تے دھپ نا ہٹدی نہیں گی نکلن۔ اسیں کہنے آں وی تھوڑا جیہا جھڑ ہووے۔ اوہ نکر پرنے جیہا نا بدل لگیا ہویا ہتھ۔ سیم اڈیکن ڈیا، کہندا کیہڑا ویلا ہووے تے آوے۔ اصل چ گرمی بہت زیادہ اے، یقین منو برے حال ہو جاندے آ۔ آہ ویکھو کی صورتحال اے ویسے۔ کم دو ای کرو، یا اٹھو یا پوو۔ ہیں؟ یا اٹھو یا پوو۔ تے توں کی سوچ رہیا وا، کی کرنا چاہیدا؟ کمنٹاں چ دس دین کی کریے۔ ہیں؟ کم کراں۔ اچھا، تے توں دس۔ کمنٹاں چ دس دین کی کریے، اٹھیے یا پئیے۔ بس جدوں تک کمنٹ آؤنے آ نا، اودوں تک شرمی ہے نا چھائی ہوئی آ اصل دے وچ ساریاں نوں ای۔ ہن رولا ایہہ آ، کہندے وی کم سارا نبیڑ کے مجھاں گاواں دا آپاں آ گئے آں ایدھر نوں، ہیں۔ تے اکھے یار مڑ کے 3 وجے فیر پٹھیاں نوں شروع ہو جانا وا، تے ہن ادھا آپاں رات نوں کٹاں گے۔ میں کہیا رات نوں مڑ کے لائٹاں لاندے پھراں گے۔ آپاں تے اوداں ای نہیں سوئی دا، اوداں ای باہر گیڑے ماری رکھدا وا۔ جٹو نوں نا عادت آ۔ اچھا، سارے کہندے جٹو کول کم تھوڑا لیا کرو۔ کم آپاں صحیح کریدا وا، آپدی صحت دے حساب دے نال۔ میں گیڑے بہتے لاؤنا، کم مینوں دو آہندے آ تے میں اک کر کے آنا واں۔ من گیا بئی اج۔ نہیں، کم میں کردا واں۔ نہیں، کم کردا واں۔ کہندے جٹو توں کم تھوڑا لیا کرو، وی جٹو نوں تسیں کم زیادہ کہندے آ۔ جٹو نوں گھروں تار لین گھلو نا وی تار لے کے آ، دو تاراں لیاؤنیاں، جٹو اک لے کے آؤگا۔ جٹو نوں کہو جٹو پانی دی بوتل لے کے آ، جٹو پانی دی بوتل ای لے کے آؤگا، گلاس نہیں لے کے آؤگا۔ ایہہ عادت آ، ٹھیک آ۔ ایہہ چھوٹیاں چھوٹیاں گلاں جٹو نوں، مطلب کہیے نا جٹو وی ولاگ بنا لا، وی اسیں کم کردے پئے آں، توں صرف کیمرہ پھڑ لا۔ نہیں سیم، ولاگ توں بنا، کیمرہ توں پھڑ، کم میں کردا۔ جٹو دی جان جاندی فون پھڑن توں، ٹھیک اے۔ آہ چھوٹے چھوٹے ریزنز میں تہانوں دستے آ، تاں رولا وا۔ کیوں جٹو؟ کام کے نہ کاج کے، دشمن اناج کے، کرنا کراؤنا کچھ نہیں، بس کھادی پیتی جانا۔ ایدھر آ گیا جامشری والا پانی ولاگ والا نے کہنا اک پن بھردے آ، سامان آ جاندا وا۔ اج اصل چ بےبے ہیگے آ ویہلے، ہیں، تے بےبے اج کچھ نہ کچھ بنا کے دتی جاندے۔ لو جی، روح افزا آ گئی آ۔ کیا باتاں۔ ساڈا جی آہی کرن ڈیا سی۔ ایدھر جنریٹر بیٹھا تھلے، دے مار 4.5 جنریٹر چلائی جاندا۔ پیو بئی، جٹو نوں دے، جٹو نوں۔ جٹو چک بئی۔ ایہہ پی کے اک واری چلیے ٹیوب ویل تے۔ فیر سوں جائیے جا کے۔ میں دسدا تینوں، لائیے ٹبیاں، تاں فیر اگلی گل سوچدے آں۔ ہیں؟ گرمی یار واقعی بڑی آ۔ سوچ لئی میں تے۔ ہاں، میری گل سن لا، بدنیتا نہ ہو سیمیا۔ میں سوچ لئی آ۔ ہاں۔ پکھا لا کے تے اوتھے پتلا کھیس لے لینا۔ لو جی، جدوں اسیں کیمرا آن کردے آں، تسیں اودوں جھڑ ہوندا، تسیں کہندے ہونے جھڑ کیوں نئیں کم ہوندا؟ تسیں کھان پین تے جاں نہاؤن تے ہی آ۔ ہیلو، کیمرا آن رکھیں ہن، دھپ چڑھن دے۔ پے گیا پانی کن چ۔ کم ہی نبڑ گیا۔ نکل گیا۔ کم ہی نبڑ گیا میں۔ جٹو چل چل چلیے۔ جٹو تے نہاوندا پیا وا۔ چل صاحب آ گئے آں۔ اچھا۔ ہیں؟ ایہہ تاں کم پکا ہی کرن آ گیا۔ صابن لے کے آیا نال، کم پکا کرن لگا ہن۔ تینوں میں دسدا بدنیتیا۔ یار نہیں، میری بانہہ بہت دکھدی آ۔ بانہہ کتھوں دکھدی تیری؟ اوئے، تے خراب ہو گیا۔ ادھا ریشہ کڈھتا میں۔ اوہ چیتا ہی ہن آیا سی اوہنوں۔ ہیں؟ اوہنوں چیتا ہی ہن آیا سی۔ کیہڑا چیتا ہی ہن آیا وی ایہدا بہانا وی مارنا سی۔ بہانا دا بہانا وا۔ چل ٹھیک اے یار۔ میں نہاؤن لگا۔ نہا لا، نہا لا توں۔ لو جی، پٹھے پُٹھے پے گئے آ تے ایدھر مال وی دتا بنھ آپاں تے موسم وی ہو گیا ٹھنڈا، بدل والی جیہی ہو گئی۔ ایدھروں بدل چڑھیا سی تے بھور جیہی آئی تے ہٹ گئی۔ تے ایدھر لگ پئے جی فیر مشین پھیرن۔ ہیں؟ فیر میں کہیا مشین پھیرن لگ پیا ساہ لے کے۔ ساہ لے کے نہاتا، نہا کے تے جھٹ مڑ کے پے گئے آں، کیونکہ دھپ بڑی زیادہ تیز جیہی ہو گئی سی۔ تے ہن لگ گئے آں اسیں فیر دوبارہ مشین پھیرن۔ میں کہیا یار وی ایہناں نے چک کے اندر کر تی سی، ایہہ کنیاں آئیاں چار۔ میں کہیا اللہ دی سپرد، ہن ہی تاں موسم آ صحیح پھیرن والا۔ اصل دے وچ نا یار، ایدھر دکھا آ کے، گھاہ ہیگا وا ساڈا بہت زیادہ وڈا سارا، مطلب ہویا ایہہ آخری واری آ ایہہ، اس توں بعد نہیں ہن ہونا، کیونکہ مشین آ گئی آ، ہن ٹینشن ختم ہو گئی آ۔ ہر ہفتے 10 دناں بعد جداں مرضی پھیر لو، صرف ہن اوکھا کم، کیونکہ تھلوں گھاہ گیا سک، خراب تاں آپاں کر لیا کیونکہ دھیان نہیں دتا، لیکن ہن ٹائم ہیگا لاؤن نوں یس کرن دا، کیونکہ ہن آپاں گھرے وی بناؤنا، فیر ظاہری گل آ ٹائم دینا پینا تے کرنا پینا سوہنا ایہنوں، ہے نا۔ تے ہن موسم وی آ، تے اک واری اسیں اتوں لاہ دتا نا، ہن اک واری گھاہ سارا جیہڑا تھلوں نکلنا وا، اللہ خیر کرے، بڑا سوہنا تے بڑا ودھیا نکلوگا۔ تے پر ہے بڑا وڈا وا، ایہہ کٹنا بڑا اوکھا ہویا پیا ساڈے واسطے۔ تے داتی والا گھاہ، مشیناں تے ایویں لگے زور لاؤنا، یقین منو۔ ہاں۔ لیکن اللہ خیر کرے گا، کوئی رولا نہیں۔ اوہ مشین دا فائدہ ایہہ آ وی زور تھوڑا گھٹ لگدا وا۔ بس ایتھے نا، جنا بھارا گھاہ وا، بہت پچھانہہ نوں کھچنا پیندا، ہور گل کوئی نہیں۔ آہ ویکھیں نا، گھاہ ہیگا گلا، اوہ وچ پھس جاندا تھلے گراری چ۔ گھاہ اوہ کل مینہہ پیا نا۔ اچھا۔ رب اج بچاوے۔ لو، ایہہ تاں نواں ہی کم ہو گیا، گاواں ساریاں باہر آ گئیاں۔ پیپ نہیں لایا۔ آ جا، آ جا، اگوں دی آ جا، اگوں دی۔ چلو، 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 چلو۔ تسیں آپاں لایا نہیں سی ڈنڈا؟ چیتا نہیں رہیا، پٹھے پا کے میں اوہنوں چیتا نا، چیتا۔ گاں کڈھن لگ پیا۔ چلو وی کرم والیو باہر، پٹھے کھاؤ جا کے۔ چل بئی۔ چلو، چلو، چلو۔ ایہہ تاں ٹائمو ٹائم ویکھ لیا، نہیں تے ہنے کھلارا پینا سی۔ لو جی، ایدھر پے گئے کبوتراں نوں دانے۔ پا دے، پا دے، پا دے یار، ویکھ لے ہن توں، ہیں۔ اوہناں وچاریاں نال ڈرامے کردا پیا سیمیا۔ لو جی، ماشاءاللہ، واہوا ساری رونق لگی اے، کبوتر تاں پورے ہوئے پئے ہیں سیمیا۔ چلو وی چلو، کیا بات اے، ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ کیا بات اے، کیا بات اے۔ سٹ دے، سٹ دے، ساریاں نوں اندر سٹ دے۔ پانی رکھ تا اندر کجی چ؟ ایہی رکھ دے، بھر کے رکھیں دوبارہ۔ چلو وی منڈیو۔ چلو، چلو، چلو۔ مینہہ آؤندا آؤندا رہ گیا تے ہالے تک آیا نہیں۔ اللہ کرے آوے وی نہ۔ تے تھوڑا جیہا موسم ٹھنڈا ودھیا ہویا ہویا وا۔ تے میں کہیا یار نال دی نال اوہ کریے۔ اج سارا دن یقین منو ایہدے اتے لگ گیا۔ کم نبڑنا تے نہیں ہیگا، لیکن ٹائم لگ گیا واہوا۔ کیوں وی جٹو؟ جٹو ایدھر ماشاءاللہ لگا ہویا وا۔ ہاں وی جٹو۔ تیاریاں صاحب کھا جیہڑیاں کیتیاں۔ اچھا، لو جی، جٹو نے ماشاءاللہ نا آہ جیہڑیاں کیاریاں شیاریاں کرتیاں صاف، آہ وی کرتی آ تے آہ وی کرتی آ۔ آہ تھوڑا جیہا خراب ہو گیا سی، ایہنوں جٹو نے پٹ کے تے دوبارہ لاتا، ایہدے اتے چڑھ گئی مجھ بھائی۔ اصل دے وچ مال ڈنگر نیڑے آ تے جدوں کھلدا وا تے آ کے درختاں نال ای نا ویر پگاؤندا مال آپدا۔ چلو، چل وی جٹو چل، شاباش۔ ہن ایہنوں اج یس کرنا سویر تے۔ کیہڑا؟ سویر والا ولاگ ویکھن والا ہونا۔ اچھا، لو جی، ایدھر نویں اپڈیٹ دے دئیے فیر جٹو؟ کیہڑی؟ تہاڈی۔ اوہ دے دے۔ دے داں کہ ہلے رہن دئیے؟ اجے پکا ہو لین دئیدا پہلاں کم۔ اچھا، نہیں، کم تاں پکا ای اے جٹو۔ مڑ کے گلاں باتاں چ نہ رہ جائیے۔ نہیں، گلاں باتاں چ رہنے یار، دعا کرنا اللہ خیر کرے گا۔ تے گلاں باتاں چ نہیں، پر ایہنے کم آپاں پکا ای کر لینا وا۔ دس دئیے فیر؟ دس دے۔ لو جی، گل ایہہ آ وی جٹو ہنے آپدا شروع کرن لگیا یوٹیوب the channel جٹو تے صائم، جیویں پہلاں کردے سی۔ کچھ بندے جاندے آ ایہناں نوں وی ایہہ پہلاں وی ولاگ بناؤندے رہے جو نکے ہوندے سی۔ تے اصل دے وچ سوچیا میں ایہہ آ، کیونکہ میں تے ہن مکاناں توں بعد اللہ رکھے خیر سکھ، باہر اندر وی جایا کرنا وا، فیر نال دی نال آپاں سٹارٹ کرنا انشاءاللہ ٹریول کرنا وی تے اودھرلے پاسے وی۔ سو اک تاں لوڑ ہیگی سی وی جدوں میں گھروں جانا واں تے پچھے ولاگ ڈیرے دا آؤنا چاہیدا وا، تے اوہ بناؤن گے صائم تاں جٹو، اوہ وی بناؤن گے۔ اینڈ سیکنڈ چیز، ایہہ اپنا کہندے وی اسیں کرنا یار یوٹیوب شروع، جیویں ایہہ پہلاں کردے سی پیٹس دا، پرندیاں دا، ساریاں چیزاں، ہے نا۔ سو ایہناں دا شعبہ جیہڑا آپاں دے دینا ایہناں نوں پیٹس والا۔ باقی جیہڑا ماحول چال وکھایا کرن گے ایہہ، باقی ایہناں دا جیہڑا شغل میلہ منڈیاں بچیاں دا، نال دی نال کوئی پرانیاں کھیڈاں جیہدے وچ باندر کلا، وانجو، ایدھر اودھر دیاں، ہاں، ایہہ تہانوں مطلب وکھرے وکھریاں کھیڈاں شیڈاں دے نال انٹرٹین کریا کرن گے۔ ایہناں نے کہیا جی اسیں بناؤنا بناؤنا۔ فیر تسیں گھنٹہ کڈھیا کرنا ویکھن لئی۔ ہیں؟ اچھا، ایڈا لما بنایا کرنا ولاگ؟ نہیں نہیں، 30 منٹ تیرے تے 20 منٹ ساڈے۔ اچھا، سوچیا ہویا وا؟ ہور۔ اللہ خیر کرے۔ لو جی، نہیں، ایہہ جٹو دی بھائی پوٹینشل آ، جٹو دی، صائم دی۔ صائم ویکھو کی کردا اے۔ میں کی کرنا؟ ایہہ جٹو کیویں ولاگ شروع کردا ہوندا صائم؟ السلام علیکم دوستو، کی حال آ؟ ایڈا پرانا کڈھ کے ویکھ لو ولیجر بوائے۔ اوہ ایہہ دسدا، صائم دی تاں آواز بہت اوکھی ہوندی سی، مطلب صحیح نہیں سی ہوندی، نیانیاں نیانیاں والی آواز ہوندی سی۔ ہیں؟ جٹو۔ ایہہ تاں ہن کڈھ کے ویکھن گے سارے جنے۔ چلو اللہ خیر کرے۔ لو جی، ایہہ میں کہیا تہانوں دس دئیے، باقی رب سوہنا کرم کرے۔ بس انشاءاللہ دوواں تناں دناں تک۔ باقی تسیں نا اک کم لازمی کرنا ساریاں نے، چینل دا نام سجیسٹ کرنا ساریاں جنیاں نے کہ ایہہ اپنے چینل دا نام کی رکھن۔ سو فیر انشاءاللہ اوہدے وچوں اک دا نام چوز کر کے آپاں اوہ چینل دا نام رکھ داں گے۔ چینل بناؤنا نواں، پرانا نہیں بناؤنا، ہے نا۔ لو جی، کیہڑے بندے کہندے سی وی یعقوب نوں سدو، یعقوب نہیں آ رہیا۔ ہاں جی جج صاحب، کی حال چال جے؟ اللہ دا شکر، تسیں سناؤ۔ یار بندے تینوں مس کردے سی، کہندے یعقوب خان نہیں اج کل آ رہیا۔ صحیح دس۔ سیریسلی۔ ریئلی؟ ریئلی۔ لے، فیر آپاں ڈیلی آیا کراں گے۔ تسیں مس کرو، اسیں حاضر۔ نہیں بھائی، بندیاں نے کہیا یار یعقوب نوں سدو کسے دن، آ نہیں رہیا، بڑے دن ہو گئے آ۔ یعقوب اج کل ماشاءاللہ جی کاروبار نوں پیا وا۔ ڈسکاں لئیاں بابے تے ٹریکٹر لیا وا۔ لو جی، ٹریکٹر تے ڈسکاں لئیاں، جدی پشتی کم نوں پے گیا۔ اصل دے وچ ایہہ پہلا پٹھان سی جیہڑا موٹر سائیکلاں دا شو روم، موبائلاں دی دکان، اس کاروبار نوں پیا سی۔ باقی ساریاں دا کم ٹریکٹر ٹرالی دا، اٹاں دا، بھٹھیاں دا تے مٹی شٹی دا وا۔ ایہدے کول ہے نہیں سی۔ ایہنے وی ہن ٹریکٹر لے لیا ہے تے ڈسکاں لے لئیاں، ماشاءاللہ اوہ کم شروع کیتا، تاں کر کے اج کل بزی چل رہیا منڈا۔ تے لیکن مینوں ایہہ ٹکریا، میں کہیا بھائی ڈیرے آویں، اج تینوں لوکی اڈیکدے آ۔ ہیں؟ لے میں ہو گیا۔ تے میرے آؤندے ایہناں نے مشین دے دوالے کرتا، پسینو پسینہ۔ بھا جی، اج جیہڑا آیا نا، اسیں ہر بندے نوں لایا۔ اچھا۔ ہاں، اج کسے نوں معافی نہیں دتی۔ گھاہ آپاں تقریباً وڈھ لیا جی، آہ وڈھیا وا۔ گھاہ ہیگا یار چنگا بھلا وڈا۔ تے وڈی والی سائیڈ تے مینوں کرتا۔ نہیں، سارا ای ایداں وا۔ نہیں نہیں، آہ وی آ چھوٹا، اوہ پراں وڈا۔ یار، سارا ای ایداں سی۔ ہاں، آہ جیہڑی لائن آ نا ایداں، ایتھے گھاہ بہت وڈا وا۔ لیکن یار، کافی حد تک کوشش کیتی وی اج کم نبیڑ دئیے، لیکن کافی نبڑ وی گیا وا۔ آہ ڈھیر لائے پئے آ، ایہہ چک کے سٹدے ہن اگے مال مول دے۔ تے باقی آہ کم نبڑیا اج دا، تے سویرے آپاں فیر کراں گے۔ تے آہ سارا نا، آہ کھیڑاں کھوڑاں صاف کر کے کیاریاں اوہ تک کرتیاں، نکر تک۔ صرف اور صرف آہ اک رہ گئی آ، باقی تقریباً آپاں سارا کور کرتا۔ ہن سویرے جیہڑا وا مستری وی آؤن گے سویرے، باقی کم کار وی ہون گے، تے نال دی نال موسم ہووے، رب سوہنا رکھے ٹھنڈا، تے سویرے انشاءاللہ ایہنوں وی آپاں نال کور اپ کراں گے ساری نوں۔ اگر کسے نے ڈسکاں پھراؤنیاں نا، انٹرنیشنل سروس آپاں دے رہے آں۔ اچھا۔ جیہڑے مرضی ملک ہویا، پہنچ جاں گے۔ ہیلو۔ تسیں ویزا بھیج دینا وا۔ اچھا، اک سن، ماشاءاللہ شیطانی دی ہے نا اک مثال آ، عثمانہ۔ ہاں۔ اوہ چیک کر۔ آ گیا؟ آ گیا۔ ایہدی شیطانا وی زیادہ عمر اے۔ اتے لے آ، اتے ای۔ او بڑا تہاڈا گاواں تھلے بیٹھا فون کیتی جاندا، ٹائم سیگا اپنا، آپ گاں تھلے بیٹھا۔ تے بھائی ٹائم ساڈا فیر ایویں ای آ نا، توں تے ویہلا۔ تینوں کسے نے کہیا سی، کسے ویر نے کہیا، اوہنے کہیا اک اسمان ویہلا۔ اوہنے کہیا اتوں گھردیاں نے ایہنوں آہ سکوٹری لے دتی تیل توں بغیر والی، ایہہ تاں ہن نا کم خراب ای ہو گیا۔ بندہ پچھے وی توں دھاراں کڈھ لے، اک ہتھ نال دھاراں کڈھی جاندا، دوجے دا مینوں فون کیتی جاندا ٹائم سی۔ لے آ گیا، ہن توں ویہلا نئیں۔ دھار ای کڈھاؤنی تیرے کول۔ ہن مینوں 10 منٹ ایہناں نال ضائع کرنے پینے آ آپدے۔ ضائع نئیں کرنے، توں 10 منٹ دھار کڈھا جا کے۔ تہاڈے ہو۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ اج جیہڑا آیا، اللہ رکھے خیر سکھ۔ مرحوم صاحب، کی حال اے تہاڈے؟ مرحوم۔ ایہدے نال دے کاں مر گئے، ہجے اڈدا اوداں ای تریا پھردا۔ چوہدری صاحب، گل ایہہ آ، ایدھر آؤ۔ میری گل سنو، ایہہ جیہڑے ہوندے نا سیانے وڈے، اوہ راہ دکھاؤندے ہوندے۔ اچھا۔ ساڈا کم سی تہانوں مشین لے کے دینی۔ اچھا، ہن توں کہنا چاہ رہیا وی توں لے کے دتی اے؟ او یار، میں بائی نے لے دتی، پیو تیرے نے پیسے دے دتے، اسیں نال ای بس ہوما ہامی دے وچ ای ساڈا کم ہو گیا۔ یار، ہن گل مکدی ایہہ آ، آ گئی اے نا مشین، ٹیسٹ وی کرنی ہوئی۔ یار، اسیں ٹیسٹ کر کے لیائے آں۔ صحیح نئیں ہیگی، نئیں صحیح چلدی آ۔ ایتھے بہت زور لاؤندی اے، زور بہت لاؤندی۔ چلا، توں چلا کے دکھا لے۔ یار، چلا کے دیکھیں۔ بجلی دا سارا سامان اوتھے۔ یار، تینوں نئیں لگدی، توں لوہے دا نئیں ہیگا۔ سا میں تار لا ماڑی جیہی مگر۔ او رک جا، لا تار ایتھے۔ میرا تاں ہجے ویاہ ای نئیں ہویا، توں تار لا لا۔ تے اسیں کیہڑا، اسیں وی، ہاں، تار لا دیو۔ آ بریک بروک لاؤ ہاں اگوں۔ یار، ہن توں تیرا کم، جو توں سانوں لے کے دتی، تیرا حق نئیں سی بندا؟ یار، میری گل سنو، اسیں تہانوں لے کے دتی، ہن ایہہ تہانوں، ہن تسیں چلائی اے نا، ہاں جی۔ اوتھے چلن توں بناں کھڑی سی۔ ہاں ہاں۔ ہن آپاں نوں پتہ لگ گیا وی ایہہ نئیں صحیح، اگوں موٹا منہ۔ ہاں ہاں۔ تے ہن ایہدا منہ ایہدا بریک کرا لو۔ آہ ویکھ۔ اودوں دا سدائیاں کو زور لائی گیا ہونا تے ایہدی عقل چ ایہہ گل نئیں آئی ہونی وی ایہنوں منہ موٹا ایہدا۔ نئیں، وڈھیا تے جاندا وا۔ نئیں نئیں، گھاہ وڈھیا جاندا۔ چیک کر، ہاں، چیک کر۔ اوئے چلا، اوئے چلا، سمانا آیا، ماشاءاللہ، ویلکم کریے۔ تسیں جھگیاں جھگیاں لائیاں وا، میں کپڑیوں باہر ہوئے پئے آں۔ اوہ نئیں، پائے آ۔ گانہہ ہو توں۔ میں گھاہ وڈھن لگا تے گھرے مٹھی لسی دا کہہ دو۔ توں ڈاکٹر نہ بن صیاف، اوہ ڈاکٹر نئیں اپنا صیاف۔ اوہنے گاں چیک کرنی ہووے، گاں نوں دوروں نگاہ وی مارنی ہووے، میں آ رہیا واں، مٹھی لسی کر لو۔ ساڈا وی ایداں ای آ، الیکٹریشن نا، کوئی نہ کوئی کم کراؤنا وے، دشا نئیں ہیگا۔ ہاں ہاں۔ آ جا یار، آہ فلانے کم کرنا۔ ٹھیک اے، مٹھی لسی بنا، میں آیا۔ آ بھائی، مٹھی لسی تے لگا۔ چل گانہہ ہو، لسی پینے آ۔ او اللہ دے بندیا، مٹھی لسی دی قدر دا مینوں اج پتہ لگا اے۔ چل چل چل۔ میرا صاحب کہندا کہ لسی پیاؤ مٹھی۔ ہاں۔ ایہنے تے بھانج نے منگنی سی، مینوں پتہ سی، میں کہیا ایہنے دوپہر نوں جانا تے لیٹ آؤگا یا ہو سکے نہ آوے، میں نا ایہنوں لسی پیا دیاں۔ میں گھرے گیا تے اوہ میں کہیا لسی بنا دیو، اوہ میں نا ایہدے نمک والی لے کے بنی پئی چک لے گیا، میں وی کہیا چل کی بنانی۔ میں لگیا قسمے اوہنے گھٹ اک لایا۔ ہاں۔ اوہنے رکھ تی، میں نئیں پینی۔ ایتھے بندے کہندے آ کہ تسیں ملازمت، میں نئیں خیال نئیں کہ تہاڈے کتاں نے۔ اک گھٹ پیتا اوہنے، لسی رکھ تی، میں گھر گیا دوبارہ۔ ہاں۔ مٹھی بنائی آ، اوہنوں لیا کے پیائی آ۔ ایہہ گل کیہدی کر رہیا واں؟ آپدے صاحب دی؟ آپدے صاحب دی۔ جیہدا 4.5 لکھ روپیہ تیرے سر۔ 4.5 لکھ روپیہ جیہدے کول لینا۔ ہاں۔ ہن تاں 5 ہو گیا۔ اچھا۔ تے اوہ دوبارہ مٹھی لگیا، اوہنے پیتی، قسمے فیر گوہا چکیا ای۔ واہ، ایہی رولا اے۔ تے گھر نوں گیا، آیا فیر نئیں۔ اوئے میں کجھ نئیں کہنا ایس بارے، کوئی رولا نئیں، تاں ای آپ آ رہیا۔ باہروں آیا، الے سو رولیا پیا۔ کل بھانج دے منگنی سی، اوہ میرے بڑھے نوں نال لے گیا۔ ایداں ای فیر چلدا، چودھری ایس کم لئی تاں ہیگے آ۔ اوہ مینوں اج کہندا، میری ٹکٹ کراؤ، میں نئیں رہنا ایتھے، میں چلا۔ تے حاجی؟ حاجی کہندا، ایہناں دے میں اوتھے نئیں کم کردا جناں تسیں میرے کول ایتھوں کرا لینے، میں تاں ایتھے ریسٹ کرن آیا سیگا۔ ایداں ای ہوندا ہن کہ ایتھے ریسٹ ہے نئیں گی۔ چل ہو شروع۔ راتیں مڑ کے توں کہنا میں ہو جا، ہو جا، ہو جا، ہو جا، شروع ہو جا۔ ہیلو یعقوب، ہیلو، کڈے پولے پولے لگا۔ ہاں۔ چل، چل، چل۔ گھاہ تے وڈھ۔ صحیح نئیں ہیگی مشین۔ چل، چل۔ میری گل سنو، اج ایہدا کم کرو ڈیلے۔ ڈیلے نئیں۔ لگن گے تے فیر نظام بننا۔ یار شروع کر یار، پلیز یار، لوکی ویکھن ڈئے آ، سارے دیکھدے پئے، اوہ کہندے وی سمانا آیا وا کہ کی کرے گا۔ اک ہور مشورہ آپاں کردے آں، کم ڈیلے۔ کل نوں نالے چکن کڑاہی کھانے آں، نالے کم نبیڑدے آں۔ اوہو، اوہ پنجابیاں دی کہاوت اے اک۔ ہاں۔ جھوٹے نوں گھروں بھالدے لسی۔ نئیں، ایہہ اج کل جھوٹا بن گیا اے۔ نئیں نئیں، جھوٹا نئیں۔ جدوں مستری لگے۔ جدوں مستری لگے، بن گیا۔ جھوٹا نئیں ہیگا، کٹا ای آ۔ چل کھچ، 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 کھچ۔ یار توں مینوں ٹرائل تے دے، فیر چکن دا وی سوچدے آں۔ بےعزتی ہو گئی سمانیا، ساریاں نے کہنا وا۔ پچھے تے ویکھ۔ او یار، میری گل سنو۔ اتوں اتوں لئی جانا۔ میں کوئی سدائیاں نا۔ سدائی آ ہور۔ ایہہ آوے اتوں توں لاہ تی نا۔ ہاں جی، ہاں جی۔ اوہدا زور لیندی سی۔ ٹھیک اے، چلو دوبارہ۔ ایہہ اک واری نہیں لہندی ہوندی، اوہدے سامنے فارم ہاؤس بنیا، میں دیکھدا ہوندا، اوتھے لہندا ہوندا سی اوہ۔ چل، چل، چل۔ لو جی، سمان صاحب دا وی اینڈ ہو گیا وا۔ حساب لا لو وی اسیں کنی محنت کیتی ہوؤگی۔ میری گل سن لے، ڈرامے بند کر۔ سویرے ٹائم نال آ کے، سویرے نا آ کے تے کم کراؤنا آ کے، ٹھیک آ؟ 2 منٹ چاہ دا گھٹ پین آئے سیگے۔ گھاہ ورتایا سارا، ساڈے کول گھاہ کٹایا بھائی ایہناں نے۔ چاہ سانوں پچھی نہیں۔ اسیں کی لین آؤنا دوبارہ؟ تینوں پچھی آ؟ کیہڑا گھاہ کٹایا؟ تینوں پچھی آ؟ تینوں چاہ پچھی آ؟ ہاں۔ میرا ساہ بوندل گیا، توں کہنا کیہڑا گھاہ کٹایا؟ چاہ پی کے جانی۔ کیہڑا ساہ بوندل؟ چل چاہ پی کے جانی آ، کٹ ہن تے چاہ پی کے جا۔ نہیں، اوہ بائی نے کہہ تا توں رہن دے اوئے۔ میرے بھرا نوں میرا خیال آیا، تہانوں نہیں آیا۔ کر، گل میری سن۔ اج نا کہا وا، 1 گھنٹے تینوں ٹائم دینے، 1 گھنٹے کڈھ پورا کلو کڑاہی میرے ولوں۔ او خیر۔ توں مینوں پورے دن دا وی کہویں تے میرے کول نہیں کٹینا۔ بھاویں 5 کلو لا دے ایتھے۔ میرے سارا نہیں، کلا آہ ٹوٹا۔ کیہڑا؟ آہ سن۔ آہ سن جیہڑا ایتھوں آیا وا، جتھے ٹک لگا۔ نہ، نہ، گولائی نہیں ماری، جتھے ٹک لگا وا۔ نہیں، چل جنی گولائی ماری آ، مار دے۔ تے نہ کٹیا گیا فیر؟ کلو کڑاہی۔ فیر توں کھونی اے۔ رک جاؤ 1 منٹ، ایسٹیمیٹ تے لاؤن دیو۔ لو جی، شرط لگن لگی آ گھنٹے دے وچ۔ ساہ ایہنوں آپ ابو لیانی، آہ ہی کٹنا صرف، صرف آہ والا۔ صرف آہ والا۔ کیوں وی نال؟ نہیں، کلا آہ۔ کلا آہ کر، نہ کٹیا۔ سمانیا، کلو کڑاہی تے آ، اینا شرم دا گھاٹا، یقین من جے آہ نہ وڈھیا جاوے تیرے کول تے۔ تے فیر میں وڈھنا ہیگا، توں کلو کڑاہی کھوا۔ لے، نہیں، نہیں۔ اوہنوں کہویں نا کہ ککڑ دا اک پنجا، تے اوہنے تاں وی نہیں۔ لے۔ توں کھوا نا کلو کڑاہی۔ آہ جھوٹا اے، آہ جھوٹا اے۔ ٹھیک اے۔ میں اوس توں وی وڈا جھوٹا ہاں۔ چلو دسو بھئی، نہیں کٹدا؟ یار، ایہہ کدن کٹنا؟ ہنے۔ نہیں، نہیں، ہن دا ٹائم۔ نہیں، نہیں، فیر ٹائم ساڈے کول ہے نہیں، اسیں سویرے وڈھ دینا اے۔ مر گیا تاں کوئی نہیں، ختم دواواں گے تیرا، پراں کراں گے اسیں تینوں، نالے تیری یاد وچ جھنڈی لا دیاں گے۔ چل، اک ہور کم کر لا جی، کل تاں لے جانی، فیر آہ سن وڈھیں۔ سارے دا سارا۔ ایتھوں اینا۔ اچھا وی جتنا کو تسیں دیکھدے ساڈا ڈیرے والا ولاگ تے ساڈے نال جڑے رہنا، بہت سارا پیار، بہت ساری رسپیکٹ، لو you, اللہ حافظ۔ جڑدے رہو نویں، کل تہانوں نواں ولاگ دکھاواں گے۔ اج واسطے بس اینا ہی، لو you. ایہہ تھک گیا ای۔ لو you. کٹ دے، لو you. نہیں، ایداں نہیں بھجن دینا میں، لے۔ ولاگ دا اینڈ کر کے تے بھج جانا۔ اوہنے شرط لائی آ، ایہہ جواب دینا پینا۔ نہیں، میری گل سن۔ یا کھا تے یا کھوا۔ ایہنے آفر کیتی سانوں۔ اسیں قبول نہیں کردے۔ اسیں قبول نہیں کردے۔ اسیں چیلنج تیرا ایکسیپٹیبل نہیں کردے بھائی۔ لو جی، گل ایہہ آ، ایہناں دا شغل لگا رہنا وا۔ تے ولاگ آپاں ہن سچی اینڈ کردے آں۔ کم شم جیہڑا سی کافی زیادہ نبڑیا وی اج تے نہیں وی، ٹھیک اے، ادھ وچالے جیہے کم اے نا، لیکن آہ یار کم بڑا اوکھا جیہا سی، لیکن فیر وی کافی زیادہ کر دتا، ہمت ماری آ۔ تے انشاءاللہ سویرے اللہ رکھے خیر سارا کم ہوئے گا۔ سویرے مستری وی آؤن گے، باقی کم کار وی ہوئے گا۔ تے ہن دیو اجازتاں، بہت سارا پیار، خیال، رسپیکٹ، تے ملدے صبح اک وکھرے ولاگ چ۔ Bye bye.